الیاس رضا شاہ بخاری افغان سر انہوں نے فوراً بعد ذاکر اہل بیت مداح آل محمد ملک مدثر اقبال کھوکھر انہوں نے فوراً بعد ذاکر اہل بیت مداح آل محمد مصور غم برادر محترم زوار ملک غلام شبیر کھوکھر صاحب ذکر محمد و آل محمد بیان فرمائیں۔ کھول سکتے میں ایک تھوڑا جاتا ٹھیک ہے ٹھیک ہے جناب مہربانی سے اچھا انشاءاللہ پارڈے سے جناب التماس سے دعا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ ساتھ فی کل ساتھ من سات اللیل والنہار ولی و حافظ و قائد ناصر و دلیل و عین حتی تسکن ورزقت فتمتع فیہا طویلا رب صلی اللہ محمد و آل محمد واجل فرج قائم آل محمد بادشاہ نہ کوئی وزیر زندہ ہے بادشاہ نہ کوئی وزیر زندہ ہے علی کے در کا ہر فقیر زندہ ہے اور علی کو چھوڑنے کا حشر دیکھ لے دنیا سقیفہ مر گیا لیکن غدیر زندہ ہے ایک صلوات بآواز بلند پڑھو جتنی دامن وقت گنجائش ہے حکم ٹائم دے اندر ہی میں نجف دے والی دی تعریف کرنی ہے انشاءاللہ مکمل پڑھسوں لجپال دا تذکرہ جاندی جاگیر اچھنے ابھر دئیے دلان دئیے بس شروعات کرن لگے ہیں میرے بھائیاں دی پھوڑی بھی چھائی قبول ہوئے جنہیں مرحومین دے سال ثواب واسطے مجلس کرائی گئی انہاں دے درجات بلند ہوئے قبریں روشن ہوئے امام حسین دا ذکر انہاں دی نسلیں جاری و ساری روے جسارے صاحبان دی صلاح ہوئے تو میں پہلی ربائی پیش کروں شہرت کے لیے شہر میں رسوائی کسی کی شہرت کے لیے شہر میں رسوائی کسی کی کم ظرف تو کرتے ہیں حلالی نہیں کرتے کم ظرف تو کرتے ہیں حلالی نہیں کرتے اور ہم لوگ علی مولا کے ہیں ماننے والے مزدوری تو کرتے ہیں دلالی نہیں کرتے سلامت رہو بڑی مہربانی سے ہم لوگ علی مولا کے ہیں ماننے والے مزدوری تو کرتے ہیں دلالی نہیں کرتے مجمع مختصر صحیح لیکن جی تُسے اس انداز نال سن دے پئے ہو تو میں مجلس میں پڑھا جی میں ہزاراں دے مجمع جیسا پڑھ گیا ساری طرف کوئی کمی نہ ہو سی اگلی گزارش یہ ہے کہ خالق دے 99 صفاتی نہ ہیں اللہ دے 99 صفاتی نہ ہیں تے اگر کہیں دا دل سوڑا نہ پوے تو انہاں دے وچوں ایک نہ علی بھی ہے گلاں منفرد ہو سن میں سنیاں گلاں کرا نہیں کی تھیاں بس تو توجہ میرے پاسے رکھیں تو بے شک پرسکون ہو کے بیٹھا رہے خالق دے 99 نا تے انہاں دے وچوں ایک نا علی ہے ہن اج میں تھوکو ایک راہ کٹ کے دیتی وینا
بسم اللہ جی خالق دے 99 نا تے انہاں دے وچوں ایک نا علی ہے صفاتی ناماں دے وچوں تو ہن اج دے بعد دعا کیویں منگنی ہے کہ خدا کو بھی پکارو تو پکارو یا علی کہہ کر رستہ دیتی وینا اللہ تے جو 99 صفاتی نا ہیں تو انہاں دے وچوں ایک نا علی ہے تو خدا کو بھی پکارو تو پکارو یا علی کہہ کر خدا کو بھی پکارو تو پکارو یا علی کہہ کر کیوں فلک سے بھی جواب آئے نجف سے بھی جواب آئے سلامت رہیں فلک سے بھی جواب آئے نجف سے بھی جواب آئے اچھا بزرگ ڈھیر سارے مجلس جو بیٹھے ایک قطع میں بزرگاں دی نظر ہی کر دے فقط بزرگاں واسطے کہ بتلا گئے میدان میں حبیب ابن مظاہر بتلا گئے میدان میں حبیب ابن مظاہر شبیر کا عاشق کبھی بوڑھا نہیں ہوتا مہربانی سر مہربانی بابا شبیر کا عاشق کبھی بوڑھا میں ہوں تل کھڑا بننا قصیدے دا بھائی مجمع کہیں روختے پہنچے تو میں سوزی اٹھاؤں میں آپ ڈسی وینا میں زمین کھڑا بنے نا شبیر کا عاشق کبھی بوڑھا نہیں ہوتا چلو ایک کتا اور سن گئے پتہ نہیں کتنے لوگوں کو سمجھ آسی کہ میسم نے چڑھ کے سولی پہ ثابت یہ کر دیا میسم نے چڑھ کے سولی پہ ثابت یہ کر دیا ذکر علی کے واسطے اونچائی چاہیے بابا دعا کرے ذکر علی کے واسطے اونچائی چاہیے مزید ایک شاعر لکھ دے کہ جائے محفل دے وچ کہیں مقام تے کہیں مجلس کہیں چوک تے جتھا بھی میرے پیر امیر دے نا دا نعرہ بلند کیتا ونے اسا کہ واجب نہیں بلکہ اوجب ہے بے جواب سارے رل کے دیتا کرو تے فوراً دیتا کرو ان دی وجہ یہ ہے کہ نعرہ حیدری ہر وقت لگاتے رہیے نعرہ حیدری ہر وقت لگاتے رہیے کیوں کچھ تو ایسے ہیں جو نعروں سے ہی مر جاتے ہیں کچھ تو ایسے ہیں جو نعروں سے ہی مر جاتے ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الصلوات اس کا تھوڑا جا آواز بدھاؤ الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی انبیائہ ورسلہ اجمعین الصلوات الصلاة والسلام علی امیر المومنین وإمام المتقین علی ولی اللہ صلوات کہا بہلول سے ایک نامراد ملا نے بس انہی میں سمجھو پہ جنگ چھڑ گئی ہے قصیدے تے پہنچن لگا کہا بہلول سے ایک نامراد ملا نے وہاں کی چیز یہاں بیچو قاعدہ کیا ہے بابا جی مولوی چکر تے گھیرا بہوں وڈا دیتا ہے بہوں وڈا چکر دیتا ہے وہ ملنگ کو آکھے بھئی یہ جنت عرشان دی چیز آئی ایک تا تو مٹی تے باہے کے ویچی وینا ہے
تو تو مولوی مٹی والا رکھا ہی وہاں کی چیز وہ کہ اتنا اختیار کتوں کی دائی تو کوئی اختیار کہیں دیتا ہے وہاں کی چیز یہاں بیچو قاعدہ کیا ہے ملنگ بولا اگر اتنا بھی اختیار نہ ہو در بطول پہ جھکنے کا فائدہ کیا ہے نہ بدوا کر در بطول پہ جھکنے کا فائدہ کیا ہے موضوع تبدیل نہ کروں اسے موضوع تے حکت ہور یاد ہے وہی سن گئی عجب مفتی ہے عجب مفتی ہے سوال کرتا ہے طنز میں ڈھل کر تولا کس کو کہتے ہیں تبرہ کس کو کہتے ہیں کیونکہ گلا میری تھوڑی جی مشکل ہونی ہے ریکارڈنگ ہوندی پئی ہے جو سا ولا ولا بھی سن سو تو زیادہ لطف آسی میں سمندر کو کوزج بند کی تھی وینا عجب مفتی ہے سوال کرتا ہے طنز میں ڈھل کر تولا کس کو کہتے ہیں تبرہ کس کو کہتے ہیں ہن مولوی آکھے بچا ہوں گل کو ہانڈے ہوں آ کے تو میں کوئی دس بھائی تولا کس کو آدھیں تے تبرہ کس کو آدھیں ذاکر صاحب اگوں ایک پابندی لائیے اون تھائیں ملنگ کو باؤنڈ کیتا ہے پابند کیتا ہے ہو سکے پہ اگلی گل ہے میرا سوال ہے دو لینا دے وچ تو ہی سمندر کو کوزج بند کرو تو جواب ہی دو لینا چاہ تولا کس کو کہتے ہیں یہ مولوی دا سوال ہے تبرہ کس کو کہتے ہیں قدردانوں ملنگ دیواری ہے ملنگ سر چاہے جواب دیتا ہے تے جواب کی میں دیتا ہے ہوں آکھے وہاں کعبے کے چکر وہاں کعبے کے چکر اور یہاں شیطان پہ پتھر تولا اس کو کہتے ہیں تبرہ اس کو کہتے ہیں تولا اس کو کہتے ہیں تبرہ اس کو کہتے ہیں میرے خیال ہے مجمع ہون جڑے رخ تے پہنچنا ہی میرے نال آ گئے ڈھیر انتظار نہ کروں قصیدہ پڑھوں واقعہ ایک سخیدہ پڑھ دا واقعہ ایک سخیدہ پڑھ دا ولید ابن ولید پڑھ دا ایمان تازہ کرن دے کیتے قصیدہ مرشد علی دا پڑھ دا بابا جی اگر تسا تکلیف نہ سمجھو تو تسا تھوڑا جو میرے سامنے آویں دیو اتنے اکٹھے تھی سارے اکٹھے تھی میں قصیدہ ایسا پڑھ سا انشاءاللہ لطف آسی مہربانی جناب مہربانی تسی تھوڑا تھوڑا قریب تھی تھوڑا تھوڑا نزدیک تھی اکٹھے تھی ہوں آخر مجمع جو میں آپ سیٹ کھڑا کری نا تو کوئی تو پتہ لگا کھڑا اسی پہ کوئی اتنا تھوڑا تو میں نہیں پڑھنا یہ نا بابا بس میں اپنے پیشوا شہنشاہ نجف تے والی دی تعریف قصیدہ پیش کرنا اور قصیدہ بھی صحیح منظور دا پڑھا لگا عرض کیتا ہے اساں ایک وی علی جا نہیں ویکھیا اساں ایک وی علی جا نہیں ویکھیا اساں ایک وی علی جا بھائی جان تھوڑا جا سوزیاں والے مائک دا آواز کھولو نہیں ویکھیا اساں ایک وی علی جا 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 نہیں ویکھیا اساں ایک وی علی بس ذرا میں ویکھیا اساں ایک وی علی جا نہیں ویکھیا اساں ایک وی علی جا نہیں ویکھیا اساں ایک وی علی جا میں ثانی پڑھ سا انشاءاللہ لطف آسی نہیں ویکھیا اساں ایک وی
جانی ویکھیا اچھا علی جانی ویکھیا سارے زمانے وچوں اپنے بیگانے وچوں چنگی طرح میں گولیا مشرق تو مغرب تائیں ڈٹھیاں نے سبے جائیں ہر ایک جگہ نو پھولیا پر ایک وی علی جا ویکھیا ایک بھی علی جانی ویکھیا اسا ایک وی علی جا نہیں ویکھیا شعر پڑھنا ہے بلکہ میں مصرع پڑھ سا نہیں انشاءاللہ مصرع میں تیرے دل علی ڈائری تے لکھ ویسا تے گل کیتی ہے منکر دے نال تے آکھا کیا ہے میں جاندا میری گلاں نہ لگ سندے کوچیا مجبوری اے میری میں کر سا گل سچیاں زمانہ جاندا ہے بڑا مشہور میاں علی دے ذاکراں چوں سائیں منظور میاں سلامت رہو اتھا نعرے تے کوئی پابندی لگی ہوئی ہے یا سن دے ہی نہیں دے بڑی مہربانی جناب چلو پھر پڑھو بھائی میں جاندا میری گلاں نہ لگ سندے کوچیا مجبوری اے میری میں کر سا گل سچیاں زمانہ جاندا ہے بڑا مشہور میاں علی دے ذاکراں چوں سائیں منظور میاں میں بھی جاندا تیرا کی حال ہونا ہے انہاں ملوانیاں دا بڑا مولال ہونا ہے نہ لگ سل تے کو اچھیاں پر کر سا گل سچیاں ڈٹھا امیراں وچوں نالے وزیراں نالے نواباں دے وچوں سرور دے یاراں وچوں تے رشتہ داراں وچوں نالے صحابہ دے وچوں پر ایک وی علی جا نہیں ایک بھی علی جانی ویکھیا مہربانی گو جانا اگلا قصیدہ پڑھوں حافظے کتنے مضبوط ہیں مسلمانوں کے حافظے کتنے مضبوط ہیں مسلمانوں کے مسواک کا کرنا یاد رہا اور خم کا ممبر بھول گئے مسواک کا کرنا یاد رہا اور خم کا ممبر یہ تو کوئی اہل سنت بھائی بھی آئے بیٹھن ڈھیر بیٹھن یہ مجلس دا جڑا میں یہ خصوصاً ایک قصیدہ پہ پڑھ دا نا یہ قصیدہ آج دی مجلس دا تحفہ سمجھ کے تو سنال گھن ہو جائے مثلاً کی میں دوہاں جہانا وچ بڑا یوکھا گولا مولا علی علی دوہاں جہانا وچ بڑا یوکھا گولا مولا دوہاں جہانا وچ بڑا یوکھا گولا مولا دوہاں جہانا علی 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 دوہاں جہانا اچھا علی ہی عرشاں تے فرشاں یوتے گولیا تریوں سپاریاں نو پھولیا عرشاں تے فرشاں یوتے گولیا تریوں سپاریاں نو پھولیا دل دے ترازو وچ رکھ کے تے اساں تولا مولا علی سلامت رامے بھائی تیرے ویڑے وسدے رامن چونکہ شاعری نال بھی میرا واسطہ ہے تو ویسے بھی کچھی دا ذاکر ہاں ان کو یہ مصرے دی تشریح دی لوڑ ہے ہی کوئی نہیں مجمع دے وچ میں ہی کو قطع پڑھدا تے اسے نال تشریح تھی ویسی دلیل حق دی
دلیل حق دی مکمل سنجھان چاہیے ہاں تو اتھا ہی کھڑوں میں تے میں خوم تو پلان چاہیے ہاں تو اتھا ہی کھڑوں میں تے میں خوم تو پلان چاہیے ہاں یہ گل پلان تے پہنچ گئی تو میں شعر پڑھنا چاہنا حاجی نمازی سارے خمدہ میدان اٹھا والا دا دیکھو 70 پلان گواہے یہ 70 پلان کو سامنے رکھیں تو 70 پلان سامنے رکھیں تو میں مصرع مکمل کرنے لگا توجہ کرے سو گزارش کیا کی تھی حاجی نمازی سارے خمدہ میدان گواہے اٹھا والا دا دیکھو 70 پلان گواہے حاجی نمازی سارے خمدہ میدان گواہے اٹھا والا دا دیکھو 70 پلان گواہے جشن ہا وڈا بو جلوس ہا اگوں تا عمر فاروق ہا جشن وڈا بو جلوس ہے اگو تا عمر فاروق ہے پاکے دھمالا یوتھے اچھا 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 بولا مولا علی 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 سلامت رامے بھائی تیرے بیڑے وستے رامے یہ آنکھوں تو اگلا شعر ہی پڑھوں اگلے مصرے دے وچ میں امام زمانہ دی آمد دیاں دو نشانیاں پیش کرنی ہیں جڑا قائم دا ظہور ہو سی اون ٹائم منظر کیڑا بن سی اور جی میں حالات واقعات رہ تھا پیا جیڑی میں پہلی نشانی پڑھنی ہو تو گل تے کوئی سمجھ آسی جی میں پروفیسراں کو سمجھ آندی امام دا ظہور ہو سی بابا جی منظر کیڑا بن سی شعر لکھدا ہے حق آسی باطل جاسی نہ کوئی جھگڑا شیران دی محفل دے وچ بکری بھی آن کے باسی بولیں یار سلامت راویں پھر پڑھو بھائی حق آسی باطل جاسی نہ کوئی جھگڑا راسی شیران دی محفل دے وچ بکری بھی آن کے باسی حق آسی باطل جاسی نہ کوئی اگلی نشانی سن سے شیران دی محفل دے وچ بکری بھی آن کے باسی کعبے دی چھت تے اعلان ہو سی علی ولی دی آزان ہو سی کعبے دی چھت تے اعلان چی علی ولی دی آزان چی آکے موکے سی میرا مہدی مولا سارا رولا مولا علی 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 بڑی مہربانی جناب اگلا شعر ایندہ موضوع کیا ہے بروز معشر تے پل صراط بندہ دا ہجوم نہیں سوری آدمیاں دا ہجوم آدمیاں دا ہجوم لوگاں دی کوشش جو پل کراس کروں اگو میں تا آکھا نہیں 23 پارا قرآن دی آیت آ گئی کہ پلے صراط تے بندے جڑے کھڑے ہو سن پتر کو پیو دا ہوش کوئی نہ پیو کو پتر دی خبر کوئی نہ ہر کہیں دی کوشش جو پل کراس کروں 23 پارا خالق دا قرآن پہ یاد ہے کہ اگو ایک آواز آسی وقفوہم انہم مسلون انہیں روکو بھی کوئی سوال باقی ہے انہیں کو ڈکو انہیں روکو ابھی کوئی سوال باقی ہیں اچھا ان کا شیعہ نال جھیڑا ہے کوئی نہ دو اہل سنت بھائیوں نے کتابیں انہوں نے حوالے سن گنو تو بے شک کیمرے دے سامنے میں گل کرنے لگا وقت ون کے چیکی کر گنا شاہ اسماعیل دہلوی اپنی کتاب منصب امامت لکھ دیں انہیں یہ ترجمہ تفسیر ایویں کی تھی ہے ایک اہل سنت بھائیوں دی ہور کتاب ہے مودت فی القربہ اندھے 176 صفحے دوتے اس تے اتو بھی سنی آلے مدینی میں لکھے انہاں کے زمانے آلے گل کہیں کچھ چنگی لگے تے بھاوے نہیں گل کہیں کو بھاوے تے بھاوے اکی نہ بھاوے انہاں کہ ایسا متھا ڈھیر سارا ماری بیٹھے ہیں یہ 23 پارا جڑی قرآن دی آیت آئی نا انہیں روکو ابھی کوئی سوال باقی ہے اگر سارے اتے کھڑ ونجو تو انہیں چو جڑا سب تو وڈا سوال ہے وہ سوال ہے ہی پیر علی دی ولایت
او سوال ہے پیر امیر دی ولایت اتھا پل تے پوچھا ویسی بھئی پیر امیر دی ولایت علی مہر وہ لگی ہوئی ہے یا کوئی نہیں بابا تے یہ سنیا لکھا ہے بھئی اتھا وہ لوگ کھڑ کے افسوس دے ہاتھ ملے سے کرلا سین پٹے سین وہ اکسن او مہر تا لگی ہوئی ہے کوئی نہ توجہ او مہر لگی ہوئی کوئی نہ اسی تا ہر چیز انہاں آکے بھئی ریجیکٹ ہو منی ہے وقت وچو کچھ بندے آکسن بھئی ہکا ہوا مہر جو کوئی نہ تو تسا ہر شے چاہ کے ریجیکٹ کر چھوڑیے انہاں کو کھولو تا ذرا دیکھو تا تو کو محسوس ہو گیا بھئی تسا یہ ساری فائل دا جیڑا صفحی کھلے سو اکثر جائیں تے تسا اوور ٹائم لا رکھے کہیں پاسے تائنہ کو بھی رکھو بھائی جان توجہ کرے سو مصرع پڑھنے کہیں پاسے تائنہ کو بھی رکھو چونکہ میرے پیر امیر دی ولایت علی مہر کوئی نہ ہو سی انہاں کے ہر چیز ریجیکٹ ہونی ہے بلکہ پل دے تو کوئی ایک دو اور بھی سوال ہونی وہ ہر چیز ریجیکٹ ہونی ہے وہ اکسن ساکو تھوڑا جا اگے ونجن دے ہو جنا بار بار اصرار کرے سن اگے ونجن دے ہو ملائکہ انہاں دے پاس دے کے اکسن جے من دے تا من والا ہو سامنے پیر امیر جنت خاتون محشر دے پتراں دی جاگیرے ٹھیک ہے جناب ٹھیک پڑھ دے میں قصیدے جتنے پڑھنے ہیں وہ پڑھی کھڑا ہم انہیں ماتمی سنگت بھائی ہونا آدھے پہنے بیسا کوشش بڑی کی تھی تھوڑے لیٹ ہو گئے ایک قدہ قصیدہ بھائی ساکو بھی سنواؤ ٹھیک ہے جی ہاں انشاءاللہ اچھا میں قصیدہ ہی ایسا پڑھ سا جو انہاں دا بھی تا شاعری نال واسطہ انشاءاللہ قصیدہ انہاں کو یاد رہا سی گالو تھائیں کھڑی ہے اگے سفر نہیں کریں دے جس واسطے میں وہ قصیدہ چھوڑا ہے بروز محشر پل صراط میں گزارش کی تھی کہ لوگاں دا ہجوم تے ہر کہیں دی کوشش جو پل کراس کروں پتر کو پیو دی خبر کوئی نہ پتر کو پیو دی خبر کوئی نہ پیو کو پتر دا ہوش کوئی نہ اگو قرآن دی آیت آئی کہ انہیں روکو ابھی کچھ سوال باقی ہیں ان دی تشریح ہر کہیں اپنے انداز کی تھی مولویاں کو اپنے رنگ بیان کیتا ذاکرین اپنے انداز پڑھا خطیب پڑھنا لے انہوں نے اپنے رنگ پڑھا ساری کچھی تے ایک بزرگ ذاکر درجات بلند ہوئے مولوی جواد حسین جریدہ صاحب بڑا کمال لکھنا لے اور خصوصاً میرے پیر امیر دی ولایت انہوں نے بڑا کمال لکھا اور پڑھا انہاں کہا بے مومنو نہ تھا کو کہیں ذاکر دو ونجن دی لوڑے نہ کہیں مولوی دو ونجو نہ کہیں خطیب دو ونجو مولوی جواد صاحب آکھا بھئی ہی کے قصیدے دے وچ میں تھا کو رسائن ہاں بھئی وہ بروز محشر جڑا پول تے سر ڈاؤن ہے تو حقل ہو سی کی میں حاجیاں کو روکو نمازیاں کو روکو سوالے جران دے اللہ رازیاں کو روکو حاجیاں کو روکو نمازیاں کو روکو سوالے جران دے اللہ رازیاں کو روکو حاجیاں کو روکو نمازیاں کو روکو سوالے سن سے اچھا اصول پوچھو کاریت قاضیاں کو روکو اصول پوچھو کاریت قاضیاں کو روکو عقیدہ ہوئے باطل ثواب کوئی نہیں علی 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 ولیاں دا ولی علی دا کوئی جگتے جواب کوئی نہیں علی سلامت رہے بھائی جی جی اچھا پھر پڑھیں پھر پڑھو بھائی حاجیاں کو روکو نمازیاں کو روکو سوالے جناب رازیاں کو روکو حاجیاں کو روکو نمازیاں کو روکو سوالے اچھا رازیاں کو روکو اصول پوچھو کاریت قاضیاں کو روکو اصول پوچھو کاریت قاضیاں کو روکو عقیدہ ہوئے باطل ثواب کوئی نہیں علی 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 ولیاں دا ولی علی دا کوئی جگتے جواب کوئی نہیں علی علی تیرے ویڑے وسدے راون ایویں ایک لمحے دی بابا جی تشریح سن گنو اس مصرے دا موضوع کیا ہے سین بطول دے دردہ دربان جناب سلیمان دا دنیا تو انتقال ہویا ملائکہ آ گئے سوال و جواب واسطے
تو سین دے نوکر جواب دیتا ہے میں کون ہاں سنجانو میں کون بیوار سا نہ جانو ڈاڈھا نہ والا لائے میں کون جھنگے گل سمجھے میں دے امام باراں دا تابیداراں بھائی جان بھائی جتنے مت بھی سنگت دے احباب آئیں جتنی مصرے دی بابا جی داد بن دی آئی وہ داد ساری مصرے دی جتنی بن دی آئی مل گئی ہے یہ جڑی چوتھی سطرے میں ضرور پڑھنی ہے یہ ہن قصیدہ نہیں رہ گیا گو سیدھی سامنے مولوی نال جنگ پئی پوندی تے میں پھر پڑھنا لگا میں کون ہاں سنجانو میں کون میں کون ہاں سنجانو میں کون بیوار سا نہ جانو میں دے امام باراں دا تابیداراں میں دے باراں دے باراں سید قصاب کوئی نہیں مل کے ایویں نہیں آخر تو یک زباں ہو کے نہ رہے ہے پھر پڑھ دے جنا آخر تک یک زباں ہو کے نہ رہے ہے دری پھر پڑھ بھائی میں کون ہاں سنجانو میں کون ڈاڈھا نہ والا لاہے میں کون ہاں سنجانو میں دے امام باراں دا تابیداراں میں دے باراں دے باراں سید قصاب کوئی نہیں مہربانی جناب تمہارے ویڑے وسدے رہن اچھا دیکھو مت کہیں کو سورج سمجھ نہ آئی ہوئے تو میں ولا اپنی گل دی تشریح کی تھی ونجا میں آکھے میرے امام باراں دا تابیداراں باراں دے باراں سید قصاب کوئی نہیں اے منظر کہیں ڈیٹھا سردار ملائکہ جناب جبرائیل تے جناب جبرائیل باقی فرشتہ کو آکھے کہ ایندے کول نہ پوچھو تو سمجھ دو آؤ ایندہ تعارف تو کو میں کریں دا جو کہونے تو جناب جبرائیل تعارف کرایا ہے مخدومہ سیدہ دی ناکا پنجان دے پاک درتے ہی زندگی گزاری مخدومہ جاگے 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 ڈھٹھے میں لکھاں واری دیندہ ودائے بہاری حیدری پھر پڑھو بھائی مخدومہ سیدہ دی ناکا مہربانی بابا مہربانی مخدومہ سیدہ دی ڈھٹھے میں لکھاں واری دیندہ ودائے بہاری ڈھٹھے دیندہ ودائے ای بندے دا بالکل حساب کوئی نہیں تیرے ویڑے وسدے رہن نہ کہنا لزیدے نہ کوئی مقابلہ جی میں ٹائم دی ترتیب ہے کچھ دکھ پڑھ دا انہاں پاک بی بیاں دی غربت دے میں ادھر آنا جنہاں دے پیکے کائنات دے وارث تے دھیاں کفن واسطے سکھ دیا رہے میں زیور واپس کرانا آیا سمجھ کرو میں زیور واپس کرانا آیا تے جڑے سال ہنڈائے مسکین کچھ گس گئے سادیاں بہواں ویج کچھ گھن گئیے نال نال سکینہ صدقے تھی گواں اچھا بابا کچھ گس گئے سادیاں بہواں ویج کچھ گھن گئیے
امام ایک گل ہور کیتی ہے صدقے تھی پواں سیدہ دے تینے شہر چ بھیڑ کو دفن کیتا ہے تین دل وچ درد لکھینا ایک چولے وچ دفنائی وینا جیندا تکیا ہائی پیودا وہ جڑی بابے دے سینے تے سمدھی ہائی امام فرمائے کو شام کھا گئی ہے صدقے تھی پواں ایک چولے وچ دفنائی ویندا جیندا تکیا ہائی پیودا چونکہ بزرگ ڈھیر بیٹھے این مجمع دے وچ کیا تشریح کرنی ہے سجاد آیا کھڑے دربار وچ این ظالم آ کے سجاد کہہ دا رہا اینی وطن وال ون جڑا لٹ دا مال بچ کے تے کو ولا دی نا جڑا نہیں بچا اس دی قیمت گھن جا اگر سمجھا ونی لفظ قیمت آئے رنے میں ڈائی ماں تے رو کے پہ فرمائنن تیری لوٹ دے ویجتا شامل ہے تے میرا پورا شہر مدینہ میرے پیو دا سر میری ماں دا برکا میرے اکبر ویر دا اللہ واسطے سمجھ کے رو میں بسم اللہ تیرا پرسہ قبول ہوئے اچھا بابا میرے پیو دا سر میری ماں دا برکا میرے اکبر جتنے سید بیٹھے ہو معاف سے دیوائے ایک لفظ بڑا اوکھا آگے ایک کل سجاد ہور کی دیئے میری بیوہ بھیڑ دادا جو ولارے جیڑا لٹیا ہے بے دینا سیدہ دے کیا میں کو واپس کر سکتا ہے میری چھوٹی بھیڑ وہ جڑی بابا بابا کریں دی ہوئی مر گئی صدقے ایک رو مرثیے پڑھنے تھا پرانے رنگے خیر بھائی ایک لمحہ حوصلہ کریں بات بتے کو پرانے انداز ایک رو مرثیے سنوائے نا صابر بھائی چھوٹ گئی ان قیدہ تو سماوان دی جھولیاں تو سن دے رہاں دی اترائے محمل تے بشیر مہاری جنہ شام دے باروں سیدان دا لٹو یا کافلہ پہنچے راوی لکھ دے نہیں تھا بشیر مہار چبدھی اپنی کمر دے نال تے امام نے سامنے ہاتھ جوڑن تے ہاتھ جوڑ کے سوال کی تے مولا مولا ہی تھو رہ دو پہ ویندن مولا ایک راہ ویندے سیدھا مدینے دوجا پہلے کربلا تے پیچھے مدینہ مولا میں تو مہاراں چھکڑا لا میں کھولے ساؤ میں کیڑا راہ گھرنا ہے اگر سمجھا ونی ہے جنہ سجاد بولا ہے بابا جی نہ تواری تے میری آلیہ سین بولی ہے اگر رو سکتے ہو تریجے ماما لے چوبوڑی کو کا یہ سجاد کو یہ جی راہ کوئی نہیں جڑا غریباں لے قبرستان ویندہ ہوئے صدقے صدقے ماتم دی تیاری کرو سجاد ہی دے کول پوچھ کو یہ جی راہ کوئی نہیں جڑا میری رول موئی دھی دی قبر تے ویندہ ہوئے بھائی جان غریباں لے قبرستان دو محمل موڑ پائیں اجا محمل باندے ودے ہیں یا علی اصغر دی مالا ہے پہیے بی بی پوچھا سجاد ہون میں کڈاس کی تھا دفن کی تھا بھی میری رول موئی دھی کو تے امام اشارہ کی تھا امام سامنے جھکی جھاد دھی دی قبرئی ماتم دی تیاری کریں میری سین بابا جیوان کے دھی دی قبر کو ہاں دینا لائے درجات بلند ہوئن بابے خادم حسین شاہ ٹھتی آلے دے وہ اس انداز دے مرثیے پڑھتے ہیں قبر کو ہاں نہ لا کے پیا دیئے اٹھی مل سکینہ ماہ اٹھی مل سکینہ ماہ کو یا سرب میں دی پیا نارا
राज तू न थीवे ते को छुड़े दी भाई नहीं नहीं शायद मैं मंजर कशी नहीं कर सका साबिर भाई मैं समझा ही नहीं सका मजलिस को शाम दा जवार बैठे अच्छा तुसे शाम दे जवार मेरी गल दी तईद करे सो के आज भी गरीब आले कब्रिस्तान बीबी दी कबर कई पौड़ियां झिकी है मेरी सैन झिकी जाते धी दी कबर डिठी है कोई होर समझे न समझे वैन मेरी मामा ते भेणी समझसन बीबी झिकी जाते धी दी कबर डिठी है ते सैन को आया जो है कोई वसदा वेला याद कबर को हाना ला के पया दिए प्यू को ले समझी हावे इतने दर की में आई है कोई बड़ा अमीर है बंदा जिंदा हाथ सीने ते नहीं है सदके सदके वैन आए प्यू को ले समझी इतने देर की में आई है अगली गल सुन से जख्मी कन्ना चू बचड़ी रात होने विवाह दी पई वैन सुने रात होने विवाह दी पई तैको कफान ने पवाया मैं माफी मंगदी पई ठहर भाई भाईजान मेरे हिस्से की मजलिस पूरी हो गई साबिर भाई जेड़ा तुसा टाइम दिता है टाइम पूरा हो गए 2 मिनट में इजाफी पड़ी वे ना 2 मिनट इजाफी पड़ी वे ना तुहाडा हक बनदा है ये मैं जितने वैन सुनवाइन ये सारे वैन में तुहाको सुनवाइन गरीब वाले कब्रिस्तान दे ते मैं तुहाको सुनवाइए मामा ते धियां दी गुरबत चलो कहीं जवान छोड़ो बिचू कहीं बुजुर्ग मेरे उते सवाल चकी तो वे सैयदा ये जो गरीब वाला कब्रिस्तान खड़ा पड़ दे ते मावा ते धियां दा हाल पिया सुनवाए ने वत कम अज कम एक वैन तो सुनवा जो किन गई है सज्जाद सज्जाद किन गए भाईजान पुराने जाकर पढ़ दे सज्जाद गठड़ी चाहिए जेंदे वे सैयदों को लुट दमाल मिला है गरीबा वाले कब्रिस्तान मेरे इमाम हुआ गठड़िया रखिए भेड़ दी कबर ते रुन्ने मेरा इमाम थे रोके पे फरमाइंदन आ देख सखे मी मुसाफिर कबर ते बाहे गए नी सदके सदके तेरा पुरसा कबूल होवे आ दया देख सखे मी मुसाफिर कबर ते बाहे गए आ देख सखे मी मुसाफिर कबर ते बाहे गए सकीना जाग भिरा दे रसन भी लाहे गए जदा भिरा आखे जो मेरी कड़ियां लाहे गई हैं बीबी आदि सज्जाद सीधा मदीने वैसे या पहले करबला ही वैसे सैयदा दे नहीं भेड़ पहले करबला वैसा जो तेरिया फूफियां तेरे बाबे दा चेहलम ही होन करना बीबी आदि सज्जाद जो पहले करबला वैसे तो वत करबला तक को मेरे पैगाम ही पहुंचे सजा इमाम पूछा भेड़ तेरा पैगाम के कुरेवा क्या तेरा स्नेहा तेरे बाबे कुरेवा सकीना उनके बगैर तक नींदर जो नहीं आने नहीं सजाद क्या तेरा स्नेहा अली अकबर कुरेवने नहीं वीर बाबा जी ये बंद नहीं को क्या मत लफ्ज सजाद पूछा सकीना व तेरा पैगाम के कुरेवने गरीब वाले कब्रिस्तान बीबी दी कबर हल गई है ते कबर दे विच बुढ़ी होई कूक आई है चा आखे फजल दे बाबे को ते पई आदी हाई भतरी मेरी रेत गरम ते सम सम के थी खत्म गई जिंदगी सदके मिंबर में छोड़ी बहना मिंबर इमाम हुसैन बादशाह दे ज़ाकिरा दे हवाले करी ना एक गल होर बीबी आदि आख जाते दी मौत दी मुझे मैं बढ़िया तेया माफ करे रजगी है नहीं पेके मूल नाराज थींदे होवे दूर दी वसदी वसदी धी
ول پڑھا نہیں ول نہ پڑھاؤ اگو میں تو کو سجاد دا جواب سنوائے نا سجاد رونا ہے تے رو کے بے فرمائے نے صبر تو بابے دے وانگو کریں دی راہ گئی ہے صبر تو بابے کریں دی راہ گئی ہے تو میرے دے تماچے جھلیں دی راہ چلو ایک بند ہور پاڑی نا آواز آئی سجاد میرا ایک اور پیغام ہے معصومت تیرا اگلا پیغام کے کھنے ہونے بی بی آدھی میرا اگلا پیغام بھی میرے چاچے غازی کھنے ہوئے معصومہ اگلا کیڑا سنے ہے بی بی آدھی میرے چاچے کو آنکھیں دھی پہ یادی آوی تیکو میں مل ساؤ ویچ محشر دے تے آسے پیو میرے دنالے میں چاہ کے لاشا ایلی اصغر دا تیرا کرسا ایستک استقبال آخری گل سن جا وسترہ میں بی بی آدھی آنکھ جا ہاتھ رکھ کے تیرے قدماتے تے سنو ویسے شام دے حالے جیڑا شام دے وسدا خمس دیتے میرا آج تی چولا آدھی چاچا تکو کیڑا حال لے میں کو گھوڑا نال بھجائیں دے رہے میرے کان زخمی ہیں میرے رخسار زخمی ٹھیک ہے جناب بسم اللہ سامعین محترم دعا ہے بانیان مجلس اعزا واجب القدر محترم المقام پیر سید بہادر علی شاہ صاحب سید مبین شاہ صاحب سید مستقیم شاہ صاحب انہوں نے پر خلوص اہتمام خرچ اخراجات کوشش کاوش لنگر نظر نیازاں انتظام و انسلام محنت سائیں اپنی بارگاہ عالیہ دے وچ منظور تے مقبول فرماویں بانیان مجلس اعزا جتنے من جملہ مرحومین مرحومات دار فانی تو چلے گئے اج دے ذکر پاک دا صدقہ مالک تمام دے